سجنا في سجنا فيليانو تي اپنا دسا اے پتا اے ٹکانا اے او تسیل وازلا گجرات میرا تے دولتاں نگر صدر جے جدی گانے شیر کھاتے ہیں جدی گانے شیر کھاتے ہیں اس مرد کامل دا سائی سویل میں سمالے تس آیا ہے اس دن کا ہے جس بھی بندے نے کھچ مارنے کوشش کی تھی جہاں مر گیا جہاں منجید پہ گیا بڑے واقع ہوئے دنیا تھے تھوڑے جہاں دماغ نو ہوش بھی رکھنا چاہیے تھا اوہ خواجہ ساک قادری دیوان ہے جدی گانے شیر کھاتا ہے شیر شاہ لالے مجھے چکوڑی اڑیاں دا شیر کھا کسی کام میرے بابے خواجہ ساک قادری دیوان دی مست ڈیوٹی ہوں دی جمعرات میری مچ دی خواجہ ساک قادری دیوان رحمت اللہ علیہ میں نے چک پیرو شاڑا جنا او کاملے مردے جنہیں بائی ولی دریا کتب کیتا جنہیں بیری چدود کٹیا ہے جس بھی میں کلام پڑھے اس نے کھچ مارن دی آسن دی کھچ بازی چا سیا نے جڑا نہیں ہویا کئی دنیا دے واقع ہوئے نے کیونکہ میری ان باں اللہ دے پاک ولی قادر کلندر دیا تھے میں لکھیا تے خواجہ محمد ساک مرشد میرا دربار چک میاں اے او سائیں سوئے سم بندے دا پر میں گجرا کندو آڑا تے بعد ساں قسمت جنا دیج گوشت لکھیا دیندا زور تگانے پر مورکھ نو کے بند نصیب تے پتھر نو کی پالا اس پورے نو چا کھمب کرائیے سلام
سرکار پیر شاہ غازی قلندر دمنی سرکار کے کام تے کھڑے نے کھڑو ایک جوار بول رہے سرکار آواز ماری جنیا درا قریب آئے اکھے کیوں مایوس ہے بڑا مرجائے چہرہ اکھاں دے جتھرو نہیں رونا پیا آخدا ہے انہوں پتا نہیں سی کہ بابا جی دمنی سرکار پیرا شاہ قلندر نے کھڑی دے بادشاہ آخدا ہے میں اپنے پیرو مرشدی 37 سال ڈیوٹی کیتی ہے تے اج لہر چاہے نے تے آدے نے امیر خسرو مانگ جو کو منگنا ہی میں تینوں اللہ دے کروں لے کے دیا تے میں کہ سرکار صرف تواڈی ضرورت ہے دوسری بار تیسری بار جیسے پنجویں بار آکھیا نا میرے مرشد نے تے میں کہ اولاد آدے نے تیرے نصیبا چ اولاد کوئی نہیں تے بابا جی پیر شاہ قلندر دمنی علی سرکار کھڑی دے بادشاہ فرماندے نے تینوں پتہ نہیں تو قلندر دے کول تے گزر رہے ہیں تینوں خبر نہیں تینوں پتہ نہیں تو قلندر دے کول تے گزر رہے ہیں اکھاں نوٹیاں اکھا کھول کھولیاں امیر خسرو سرکار نے اکھا کھولیاں تے میدان بن گیا ہے ٹولا شریف والےو میدان بن گیا ہے چھوٹے چھوٹے بچے کھیڑ رہے نے بابا جی پیرا شاہ قلندر دمنی سرکار میرے کھڑی دے بادشاہ فرماندے نے او امیر خسرو جس بچے دے ہاتھ رکھسے تیرے کار پیدا ہوسی امیر خسرو تینو پتا نہیں تو قلندر دے کول دی گزر رہے ہیں ڈیوٹی اپنے مرشد دی کرتے رہے نے تے پیرا شاہ قلندر نگاہ کرم فرمائی تے میاں صاحب رحمت اللہ علیہ فرماندے نے کچھ ہوش کر میرا کھڑی دا بادشاہ زندہ پیر اکرامت والا ظاہر باطن او ہر شاہ جان دے او سن دے او ہر محفل دے وچ موجود ہوندا ہی تے سرکار فرماندے نے او تر گیان ہو پتر دیندا تارے اس دے